أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما السائل فلا تنهر، صدق الله العظيم وصدق بلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبتنا لپیارنا عقیدتنا آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ درود شریف پڑھو. الصلاۃ والسلام علیہ. سرکار جنچاور دیکھوئی دے رن لگ دے، سرکار جنچاور کوئی دے رن لگ دی، روزے تے بلاویں تے کوئی دے رن لگ دی، مل کے بولو روزے چاہیے. پتہ نہیں کندا بول بولیا قبول ہو جانا، پتہ نہیں کندی آواز میرے آقا دی بار قبول ہو جانی ہے، میری سرکار دا کرم ہو جانا ہے. مل کے بولو سرکار جی چاہوے تے کوئی دے رن لگے دے، روزے تے بلاوے تے کوئی دے کم سا ڈائے گئے بار صدا سجا کے رکھنا، ختم سی پڑھنا ہے. کم سادائی گئے بار صدا سجا کے رکھے سرکار تے آوے تے کوئی دے سرکار تے آوے تے کوئی دے رن لگ دی سرکار. آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے شاہ صاحب نے حاضری دینی ہے، شاعر نے بڑی ترجمانی کی کہ سرکار دی بارگاہ منگن وچ دیر ہو سکتی ہے، حضور دے خیرات وچ دیر نہیں ہو سکتی. سائل نو صدا کرن تے کچھ دیر لگدی، سائل صدا کرن تے کچھ دیر لگدی
تے کوئی دے رن لگ دے خیرات دے آوے تے کوئی دے رن لگ دے مل کے بولو سرکار جی چاوے کوئی دے رن لگ دے روزے تے بلاویں تے کوئی دے رن لگ دے درود آقا نامدار مدنی تاجدار بے قصو قص بے سہاروں کے سہارا بیچاروں کو چارا غریبوں کے حامی یتیموں کے والی شب اسرا کے دلہا اسرا کے راہی زمانے کے ماہی نور اول نور آخر ساقی کوثر حضور رحمت العالمین حضور احمد مصطفیٰ حضور محمد مصطفیٰ صلی اللہ تعالی وسلم کی بارگاہ میں ہدیت کو سلام عرض کرنے کے بعد دعا ہے اللہ کریم حق اور سچ بیان کی توفیق عطا فرمائے. اج دا پروگرام دا سلسلہ ہے میلاد مصطفیٰ صلی اللہ تعالی وسلم انعقاد پذیر ہے اور حضور کی طریقت رہبر شریعت برادر دی مکرم حضرت صاحبزادہ والا شان پیر سید فخر عباس شاہ صاحب زیدہ شرف ہو آپ حضور نبی پاک صاحب لولاد صلی اللہ تعالی وسلم مدینے دے مسافر بنے نے اس سلسلہ دے اندر آپ نے حضور دا میلاد منایا دعا کو ہاں اللہ کریم شاہ صاحب دے سفر وچ آسانیاں پیدا فرمائے اور حضور نبی پاک سرکار دی بارگاہ وچ حاضر خدمت ہو رہے ہیں آقا ساریاں حاضریاں قبول فرما کے ان نواز تے دنیا بھی بہتر فرمائے اور آخرت بھی بہتر فرمائے. میرے تو بعد برادر دی حضرت صاحبزادہ والا شان پیر طریقت رہبر شریعت حضرت پیر سید خادم حسین شاہ صاحب سجادہ نشین آستانہ علی محمود پور شریف آپ نے خطاب فرمانے اور بھی علماء کرام تشریف فرمانے مختصر وقت کے اندر ہے کیا دو گلہ عرض کرنی ہیں اور اجازت جالیں اگر جاؤ کہتے بولو سبحان اللہ. عزیزہ نے گرامی قدر اب آپ بلا تمہیدی میں اپنے گفتگو دا آغاز کر رہا رب کائنات دا قرآن اعلان فرما رہا و اما السائل فلا تنہر پیارے حبیب صلی اللہ علیہ وسلم جڑا بھی آپ دے بوئت آ کے سوال کرے انہوں خالی نہیں موڑنا بلکہ جولیاں بھر کے عطا فرما دے. رسول اللہ صلی اللہ تعالی وسلم پیارے آقا تواڈی بارگاہ جیڑا بھی صدا کرن والا سوال کرے نا آقا اونوں جھڑکنا نہیں اونوں جھڑکنا نہیں تھوڑا منگے تے بہت ہی عطا فرمایا بولو جی او در ایسا در ہے جتے کافر آئے یہودی آئے مسلمان آئے فقیر آئے گدا گھر آئے پر اون دے منگن چ دیر ہو سکدی ہے میرے آقا دے خیرات چ دیر نہیں ہو سکدی. اتنا بڑا عزیزان کرامی قدر آبا نبی پاک صاحب لاک صلی اللہ تعالی وسلم دا در پاک ایسا دا خالی بندہ منگن جائے سرکار عطا بلکہ حضور نبی پاک سرکار نے فرمایا من زار قبری وجبت له شفاعتی. حضور نے فرمایا جیڑا میرے گنبد خضرا دا دیدار کر لے گا نا میں محمد دے اوتے واجب اک اوندی شفاعت کر دیاں. سناواں تو بندہ دھل جاندا ہے. اجدا نے گرامی قدر اب اپ اک پینڈو
نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم فرمان سنیا کہ آقا کریم تے بوت جڑا جاندا ہے نا آقا جھڑک دے بھی نہیں جن نے گناہ ہو جاننا بندہ جا کے معافی منگے تے رب معافی عطا فرما چھڑ دے آقا دا وصال ہو گیا تے پینڈو چلدا چلدا نا مدینے شریف دی گلیاں چایا یا آقا پوچھتا ہے میں آخر زمان نبی نو ملنا ہے بولیا جی میں سرکار نو ملنا ہے حضور دے غلاماں نے جدوں سرکار دا نام آیا ہے رونا شروع کر دیتا ہے بول کے آندا ہے بنیا میں آقا دے بارے پوچھے آئے تسی روئی جا رہے ہو کی وجہ ہے میں کسے ہور علاقے جا گیا وا یا کسے ہور شہر اندر آ گیا وا ایتھے نبی نو نہیں پہ جان دے کے آ پر میں بلیا ہے جس علاقے اندر آ گیا ہے جس شہر اندر آ گیا ہے اے عام شہر نہیں ہے اے شہراں دا سردار شہر بولو یار بولو بولو سبحان اللہ فرمایا پھر میں آقا دے بارے پوچھے آئے تسی روئی جا رہے ہو وجہ کی ہے وے عدیدہ نے گرامی قدر آوا اس پینڈو نے جدو جملے بولنے لے میرے آقا دے بارے پوچھی جا رہے آئے کدی اس گلی اندر جاندہ ہے کدی اس گلی اندر جاندہ ہے سو آپ اکرام دے چیخاں نکلیاں ہوئی آنے میرے آقا نے فرمایا ہے آقا دے غلاماں نے عرض کی تھی ہے آن والے آئے میرے آقا دا ترے دل ہو گئے نے میرے آقا وصال فرما گئے نے جدو جملہ بولیا گیا ہے جناب ابو بکر بھی روئی جا رہے نے جناب عمر فاروق بھی روئی جا رہے نے جناب عثمان غنی بھی روئی جا رہے نے جناب حیدر کرار بھی روئی جا رہے نے پینڈو بول کے عرض کردا ہے او صحابہ اگر سرکار دا وصال ہو گیا ہے مینوں آقا دے مزار تے لے چلو بولو تے یار سبحان اللہ سرکار دے مزار تے لے چلو عدیدہ نے گرامی قدر آباب حضور دے غلامہ نے پکڑیا ہویا ہے یہی جملے بول دائے ہونا ہے کرم کی ایک نظر ہمیں پہ خدا رایا رسول اللہ دی صدا بلند ہونی چاہیے کوئی آواز خاموش نہیں ہونی مل کے پڑھو کرم کی ایک نظر ہم پہ خدا رایا رسول اللہ کرم کی عدیدہ نے
گرامی قدر آبا میں مقتدر کلنا چاہ رہے آبا اپنی تقریر نو مکانا چاہ رہے آبا او پینڈو نو سرکار دے سواپی لائیں گے میرے آقا دیں مدال دے آگے اس نے جناب کی گیتا ہویا ہے حضور دے قدمہ پاکا دے اندر مٹی اٹھائی ہے اپنے سرے پاک دے پانی شروع کر دیتی ہے ہن روہی بھی ڈارے آئے مٹی بھی پائی ڈارے آئے عرض کر دے آقا میں سنیا ہے چٹے وٹے بندہ گناہ لے کے آ جائے چٹی وٹے جناب والا بھوک لے کے آ جائے لیکن آقا دی بارگاہ چ آ جائے گناہاں دی معافی بھی مل جاندی ہے سرکار نوں رضا کے گھل بھی دے لینے جدو یہ جملے بولی جا رہے آئے نالے روہی جا رہے آئے نالے سلام پل پیش کیتی جا رہے آئے عدیدہ نے گرامی قدر آباب جدو آقا دی بارگاہ سلام پیش کیتا ہے ایتی سیدی کے اکبر دا بھی رونا جا رہی ہے عمر فاروق دا رونا جا رہی ہے عثمان پاک دا رونا جا رہی ہے حیدر کرار دا رونا جا رہی ہے قبر وچوں آواز آئی ہے او یار والیا اسی گناہ دی وی معافی دے دتی ہے جو منگنا ہے میرے مدار دے صدقے اللہ ہر چیز عطا فرمائے جے ولیاں دے بوت جا کوئی منگیے تھے سانو ہر شے مل جے امام الانبیاء دے بوت منگیے اوتھے کمی ہے عدیدہ نے گرامی قدر آباو سرکار دی جدو آواز آئی سرکار دے صحابہ دے پھر مچل گئے رون لگ پئے آخری شیر تقریر مکارے آوا عدیدہ نے گرامی قدر آوا ہن جناب والا اٹھیا تے واپس جان لگائے تے کی آندا اے ہونا اے سب نو سینے لاڑ والا سب نو سینے لاڑ والا آ گیا ہے کون آیا ہے جن دے بارے قرآن اعلان فرما رہا ہے وما سب نو سینے لاڑ والا آ گیا ہے اچھے رتبے پا